پاک پیغمبر، نبیاں دا سلطان، مسجد نبوی دے وچ بیٹھن۔ پاک نبی اپنے اصحاب وچ انج بیٹھن جویں آسمان تے 14ویں دا چن چمکدا پیا ہوندا۔ نورانی چہرے دیاں لائٹاں بلدیاں پئیاں۔ اچانک مسجد نبوی دے باہروں علی المرتضیٰ، حسنین دے بابے دا قدم آوندا مسجد دے اندر۔ واہ واہ، توجہ یار، توجہ۔ ملک زمان، علی المرتضیٰ دا قدم آوندا مسجد دے اندر، پاک نبی دی وجہ اللہ والے چہرے تے پوندی نگاہ۔ زیب جعفری صاحب، پوندی نگاہ۔ پاک نبی فرما کے پاک علی نال آہدے پین، اے پاک علی، کائنات دے وچ تیری کعبے وانگ مثال ہے۔ واہ واہ، ہائے ہائے، واہ واہ، توجہ یار، توجہ۔ اے پاک علی، کائنات دے وچ تیری کعبے وانگ مثال اے، تیتھوں ڈر کے باطل نسدا ہے، حق ٹردا ہے تیرے نال اے۔ اور جگ دنیا تے من نظر نہ آوے تیرے ورگا کوئی لجپال اے، میرے دکھ سکھ دا میں جاندا ہاں، توں حیدر ہیں بھائیوال اے۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے! زوردار تالیاں بھائی، زوردار تالیاں۔ بڑی معرفت آلیاں گلاں۔ میں جاندا ہاں میرے دکھ سکھ دا، توں حیدر ہیں بھائیوال اے۔ اصحاب وچ اک بندہ کھڑا ہویا، کھڑا ہو کے آہدا، اے پاک نبی، نبیاں دا سلطان، تساں فرمایا علی لجپال اے، اے وی گل منی، علی حق دے نال اے، حق علی دے نال اے، اے وی گل منی۔ تساں آکھیا علی لجپال اے، تہاڈے دکھ سکھ دا بھائیوال اے، اے وی گل منی۔ تساں فرمایا، یا علی انت مثل کعبہ، اے علی تیری مثال انج اے جویں جہان اچ کعبہ ہوندا۔ کعبے والے پاسوں بندے دا پھر ونجے منہ، بندے دی راہندی نماز نہیں۔ تے پاک نبی فرما کے آکھیا ہوئے، اس بندے دو ویکھ کے آہدن بھئی جویں سورج، چند تے تاریاں نال اسمان مکمل ہوندا ہے۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ جی، ہن اے بڑی توجہ کرنی، جویں سورج، چند تے تاریاں نال اسمان مکمل ہوندا ہے، جویں الحمد توں والناس تائیں قرآن مکمل ہوندا ہے۔ بے شک۔ اور جویں قاسم رکھ کے روزے سارے، جویں قاسم رکھ کے روزے سارے، رمضان مکمل ہوندا ہے، ایویں پیار علی دا دل وچ رکھ کے ایمان مکمل۔ واہ واہ، زوردار تالیاں بھائی، زوردار تالیاں۔